مسلمان رو کے پوچھتا قرآن کے حال ہو گیا کتھے گئے ہو مسلمان کتھے گئے ہو مسلمان کتھے گئے ہو مسلمان رو کے پوچھتا قرآن ایک حال ہو گیا مینوں تاک تیرا کھایا ہاتھ کسے بھی نہ لایا مینوں تاک تیرا کھایا کسے ہاتھ بھی نہ لایا کتنا سال ہو گیا کر دے قدری اے مسلمان رب نو جا کے دسے سا کوئی نہ بنیا جگ تے وارث سارا حال سونے سا اینا مینوں رووایا تے شیطان نو ہسایا اینا مینوں رووایا تے شیطان نو ہسایا او دے نال ہو گیا کتھے گئے ہو مسلمان جنا میڈا مل پایا کہ اگ تے سڑایا کہ سونی چڑھ کے سڑایا جنا میرا مل پایا انہاں اگ تے سڑایا جنا میرا مل پایا انہاں اگ تے سڑایا او بلال ہو گیا کتھے گئے ہو مسلمان کتھے گیا ہو حسین پیارا سارا میدا جایا تریو دن دے بھوکے پیاسے نیوے چڑھ کے سوڑایا جنا میرے نال لائی ملی دو جہاں دی شاہی با کمال ہو گیا کرنا بے قدری اے مسلمان ہڑوی بے لئی آ جا اپنے بچے بچیاں نو حفظ قرآن کرا جا جنہ حفظ کرائے بچے دین اتے لائے اور جنہ حفظ کرائے جنہ حفظ کرائے بچے دین اتے لائے مالا مال ہو گیا قبر اندھاری اوکھی منظر اتھے بھی کم آسان اتھے مینوں گل نہ لا لے اتھے میں گل لے سا اتھے مینوں گل نہ لا لے اتھے میں گل لے سا او تیرے کول کھل ویسا گھڑی گھڑی میں سوڑے سا تیرے کول کھل ویسا تیرے کول کھل ویسا گھڑی گھڑی میں سوڑے تیرے کول کھل ویسا گھڑی گھڑی میں سوڑے سنجے سوال ہو گیا کاری مفتازی عرض مولا ساتھ کرم کماوے ساڑھے بچے بچیاں نو حفظ قرآن بناوے ساڑھے بچے بچیاں نو حفظ قرآن بناوے اساں سارے دی دعا کر منظور فرما اساں سارے دی دعا اساں سارے دی دعا منظور فرما اے سوال ہو گئے